کل قیامت دا دن ہوئی گتی اللہ پاک نبی پاک دی شفاعت دا حقدار بنائے گا. کل قیامت دا دن ہوئی گا سو درود پاک دی برکت دے نالے اللہ جنت بھی دے گا. جنت دے اندر اللہ مدینے والی سرکار دا گوانڈ بھی عطا کر دے گا. درود پڑھیا کر ضرور پڑھیا کرے. درود تو بغیر گزارا کوئی نہیں. درود تو بغیر چارہ کوئی نہیں ہے. تا اللہ والا آکھدا ہے رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا. آؤ آج ذکر حبیب کریے. آؤ آج ذکر حبیب کریے. رج رج سونے تے درود پڑھیے. ذیشان واعظ خوش الہان خطیب پاکستان حضرت مولانا منظر اقبال فاروقی صاحب آج دا پہلا خطاب کرنگے. میرے بڑے محترم پیارے بھائی خطیب پاکستان مقرر ذیشان واعظ خوش الہان قاری منظر اقبال فاروقی صاحب وہ تشریف لے نے اور خطاب دا آغاز کرتے ہیں. بڑے اچھے خطیب نے ماشاءاللہ ساڑھے اس علاقے دے معروف خطیب. اللہم صلی وسلم علی نبینا محمد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید ومن یطع اللہ والرسول. اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. جد جد کلو اللہ دا قرآن ہے مدینے والی سرکار دا فرمان ہے. ترہ محبت نہ کو سبحان اللہ. اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. اللہ دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. تمہیں تیرے کول پھر تھوڑا کا دیاں آسے پاسے جانے دیاں لوڑا کا دیاں. تمہیں تیرے کول پھر آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں. تمہیں تیرے کول پھر تھوڑا کا دیاں آسے پاسے جان دیاں لوڑا کا دیاں. حق دا ترازو تے میزان تیرے کول. حق دا ترازو تے میزان تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. نبی دے زندگی نمونہ تیرے لئی. نبی دی زندگی نمونہ تیرے لئی. ہر ایک چیز مسنون تیرے لئی تیرے لئی. رب دا پیارا قرآن تیرے کول مصطفیٰ دا سچا فرمان تیرے کول. معزز سامعین حضرات ذی وقار اللہ رب العالمین دا بڑا ہی نہایت فضل اور کرم کہ جس ذات نے اپنے گھر دے اندر سانو ساریاں نو جمع ہون دی توفیق عطا فرمائی. میری دعا ہے اللہ پاک ساڑے ساریاں دا رل مل کے بیٹھنا اللہ اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے. میرے محترم پیارے دوست احباب میری تواڈے نال پہلی ملاقات اللہ پاک نے کرائی ہے. میں بڑا بے حد مشکور ہاں محترم جناب چودھری شوکت کراچی والے صاحب اور انہاں دے دوست احباب اور محترم جناب بھائی شفاقہ صاحب اور تواڈے اس علاقے دی آن اور پہچان میری مراد حضرت مولانا حافظ امتیاز احمد سلفی صاحب. اللہ پاک سب دوست احباب دیاں اور تساں احباب دیاں اللہ محبتاں اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے. توجہ کیجئے میں چاہوں گا کہ میں چند ایک منٹ اندر تواڈے سامنے اللہ اور اس دے رسول دی گفتگو کر کے تواڈے کول اجازت چاہواں. میرے محترم بھائیو
ایک گل تواڈے کولوں پوچھنی ہے، میں نمازاں پڑھنا تساں حباب نمازاں پڑھ دیو، رب دا قرآن میں بھی پڑھنا تساں حباب بھی پڑھ دیو، ذکر اذکار ہر بندہ کردا ہے، اپنیاں مصروفیات چھڑ کے اپنیاں نینداں قربان کر کے اپنے بال بچے چھڑ کے اللہ دے اس گھر اندر آ کے ڈیرا لایا ہے، آخرکار ادا مقصد کی ہے۔ میں نمازاں پڑھنا ادا مقصد کی ہے، تساں احباب سجدے کر دیو، رب نو رو رو کے منان دیو، دعاواں اندر آسمان دے مالک نو یاد رکھ دیو، آخرکار مقصد کی ہے؟ مقصد ساڈا پہلے نمبر دے آسمان دا مالک ساڈے نال راضی ہو جائے۔ میرے بھائی میرے برادر محترم جناب شوکت کراچی صاحب والے نے آج دی مجلس سجائیے، آخرکار ادا مقصد کی ہے، لکھاں روپیے خرچے کیتے، آخرکار ایدے پیچھے ریزن کیا ہے؟ آؤ میں او مقصد آج تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ او دا مقصد دے وے آسمان دا مالک راضی ہونا چاہیے، او دا مقصد دے وے کل قیامت دا دن ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک دے وچوں مینوں اور تہانوں حوض کوثر دا پانی پلایا جائے، میری نمازاں دا مقصد دے وے، تواڈیاں نمازاں دا مقصد دے وے کل قیامت دا دن ہوئے رب تعالی نبی پاک دی شفاعت دا حقدار بناوے، رب جنت بھی دے وے، جنت دے اندر اللہ نبی پاک دا اللہ گواہ نہ اسے مقصد واسطے نمازاں پڑھتے ہیں نا، اسے مقصد واسطے بیٹھے ہیں، انہیں اسے مقصد واسطے بیٹھے ہو بزرگاں تو علاوہ نوجوان گوڑے چھوٹے چھڑ کے بہو اللہ پاک ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے۔ توجہ کیجیے میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان کردہ، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اللہ رب العزت فرماندے نے اے میرا سونا محبوب پیغمبر ذرا اپنے گمتیاں نو پیغام سناو۔ جی جی اللہ جی کیڑا پیغام سنانا ہے؟ فرمایا کہ اپنے گمتیاں نو دس دیو کل قیامت دا دن بڑا سخت والا دن ہونا ہے، کل قیامت دا دن ہونا تی تیرے بچیاں نے تیرے کم نہیں آنا، کل قیامت دا دن ہونا تی تیری بیوی تی تیرے بال بچے تیرے ماں باپ تی تیرے اپنے رشتے دارہ نے کم نہیں آنا۔ اللہ پھر قیامت دے دن اندر کڑیاں چیزاں کم آن گیا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، میرے بندیاں دنیا تے رہ کر کے تی اللہ دی اطاعت کردا جاگ، دنیا تے رہ کر کے تی مصطفیٰ دے فرمان تے عمل کردا جاگ، جو رب کہہ دے وے جو نبی کہہ دے وے اوتے تے عمل کردا جاگ، کل قیامت دا دن ہوئے گا تی اللہ پاک تے نو نبی پاک دی شفاعت دا حقدار بنا دے گا، او کل قیامت دا دن ہوئے گا تی آسمان دا مالک تینو نبی پاک دی شفاعت دا حقدار بنائے گا، کتے میرا اللہ پاک تینو ادرجی حوض کوثر دا پانی دا مالک بنائے گا، کتے میرا اللہ پاک جنت بھی دے گا تے جنت دے اندر اللہ مدینے والی سرکار دا گوانڈ بھی دے گا۔ آج وقت ہی آج ٹائم ہی اپنا اٹھنا تے
بیٹھنا تے چلنا تے پھرنا میرے مصطفیٰ دے طریقے دے مطابق کر لا آؤ نہ میں بخاری شریف پڑھا تاکہ مسئلہ سمجھ اندر آ جاوے میرے نبی پاک دے کولو ایک پینڈو جیاں بندہ آندہ تیاں کر کے عرض کرتا ہے اللہ دے نبی جی اج میں کر اندر بیٹھیاں سوچن تے مجبور ہو گیا ماں اج میں کر اندر بیٹھا ساتھی میں آکھن لگ گیا آج میرا دل اداس ہو جاوے میں مدینے والی سے سرکار دیاں زیارتاں کرنا ماں میرا دل دیاں اداسیاں ختم ہو جاندیاں نے آج پریشانیاں آ جان آج مصیبتاں آ جان آج ٹینشناں آ جان مدینے والی سرکار دا دیدار کرنے آ پریشانیاں بھی ختم ہو جاندیاں نے تے ٹینشناں بھی ختم ہو جاندیاں نے سنیو میں بھی دنیا چھڑ کے ٹر جانا ہے تسی بھی دنیا نو الوداع کر کے ٹر جانا ہے اللہ دے نبی جی قیامت دا دن نے تے اللہ پاک نے تانوں مقام محمود عطا کر دینا ہے اللہ دے نبی جی تواڈیاں بڑیاں اونچیاں شاناں ہونیاں نے تسی کتھے تے میں کتھے میں چاہنا کہ جویں دنیا دے اندر رل کر کے تواڈے نال میں زندگی پیاں گزاردا واں کل قیامت دا دن ہوے او میریاں پیاریاں محبوبہ او میریاں لاڈلیاں پیغمبر او میریاں سونیاں زلفاں والیاں محبوبہ میں چاہنا واں آج جویں تواڈے نال رل پھر کے زندگی گزاردا پیاں واں کل قیامت دا دن ہوے تے محبوبہ اوسے کوثر دا میدان ہوے اوسے کوثر دا پانی ہوے تے تواڈے نال رل کر کے کڑا ہوواں میرے محبوبہ خاموش ہو گئے آسمان تو رب دا جبریل قرآن لے کر کے آندا ہے فرمایا میری محبوبہ پریشان نہ ہوو انہوں قرآن پڑھ کر کے مسئلہ سمجھاو کی مسئلہ سمجھاندے نے محبوبہ کے فرماتے نے فَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين ماشاءاللہ خطیب پاکستان محبوب عوام حضرت مولانا الشیخ حافظ اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی دور دراز تو ویاڑی تو سفر کر کے آئے نے میں نہیں چاہاں گا کہ شیخ صاحب دو تواڈے درمیان اندر زیادہ دیر لاواں میں چند ایک منٹ دی گفتگو کر کے تواڈے کول اجازت چاہنی ہے توجہ میرے وال زیارت شیخ صاحب دی کرو توجہ میرے وال رکھو اللہ اکبر اللہ میرے محبوب پاک فرماندے نے او میرے پیارے صحابیاں تو ساڈے کولوں چل کر کے آیا ہے تے مسئلہ پوچھن واسطے آیا ہے جی چاہنا ہے قیامت دا دن ہوے تینوں نبی پاک دے ہاتھ مبارک دے وچوں پانی اسے کوثر دا لب جاوے جے تو چاہنا ہے کہ کل قیامت دا دن ہوے آسمان دا مالک تینوں نبی پاک دی شفاعت دا حقدار بنا دے جے تو چاہنا کہ جنت بھی لبے جنت دے اندر مدینے والی سرکار دیاں زیارتاں تے گوانڈ بھی لب جاوے آنا پھر میریاں صحابیاں تو اللہ دی گل تے عمل کردا جا میں محمد دیاں گلاں تے عمل کردا جا اپنا اٹھنا تے بیٹھنا ساڈیاں سنت دے مطابق تے کر رب جنت بھی دے گا جنت دے اندر اللہ پاک تینوں ساڈا گوانڈ بھی عطا کر دے گا اللہ اکبر اللہ میرے محترم بھائیو میرے نبی دیاں سنتاں تے عمل کریے آنا تا اللہ والا بول کر کے آکھدا ہے آقا دیاں جنی اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہی ہوے گا آقا دیاں جنی اپنائیاں سنتا جنت وچ آقا دے او نال ہی ہوے گا
आका दियां जिन्नी अपनाइयां सुनता जन्नत विच आका दे नाल ही होवेगा साथ जिन्नू आका दा नसीब ही होवेगा बड़ा उंदा रुतबा कमाल ही होवेगा आका दियां जिन्नी अपनाइयां सुनता जन्नत विच आका दे नाल ही होवेगा सुन्नत रसूल नाल प्यारी कर ले सुन्नत रसूल नाल प्यारी कर ले प्यार नाल सीना ठंडा ठारी कर ले कौसर दा जाम तैनू मिले पीड़नो ओ तड़पिया जे बकाला ते बासियो मैं शोरकोट तू आन वाला फकीर तैनू पैगाम देना चाह रही वा इस तू अगला जेड़ा जुमला बोला इस जुमले वास्ते आज मेरे बिरादर ने चौधरी शौकत साहब ने महफिल सजाई है इसे मकसद वास्ते शेख बिहाड़ी तू सफर करके तुहाडे कोलों हाजिर होए ने इसे मकसद वास्ते नमाज़ां पढ़ने आ इसे मकसद वास्ते रोजे रखने आ इसे मकसद वास्ते ज़कातां अदा करने आ इसे मकसद वास्ते आज असी उशर निकाली जा रहे हैं इसे मकसद वास्ते अल्लाह की कसम है अपने रब नू राजी करन वास्ते मदीने वाली सरकार दे हाथ मुबारक दे विचों उसे कौसर दा पानी पीण वास्ते इसे मकसद वास्ते असी जिंदगी भी गुजारदे हां इसे मकसद वास्ते साडा मरना भी है इसे मकसद वास्ते साडा जीना भी है अल्लाह की कसम है इसे मकसद वास्ते अजाल जेलां दियां कोठड़ियां भी बर्दाश्त कीतियां इसे मकसद वास्ते हाथ कड़ियां भी बर्दाश्त कीतियां इसे मकसद वास्ते बेड़ियां भी बर्दाश्त कीतियां इसे मकसद वास्ते कचहरियां ते अदालतां दे चक्कर भी खादे इसे मकसद वास्ते थाने कचहरियां दे चक्कर भी काटते रह गया मेरा मकसद है कल क़यामत दा दिन होवे आसमान दा मालिक मेरे तुहाडे ते राजी हो जाए इसे मकसद वास्ते आज मैं तेरे कोलों हाजिर होया कल क़यामत दा दिन होवे अल्लाह सानू नबी पाक दी शफाअत दा हकदार बना छड़े अल्लाहु अकबर अल्लाह कौसर दा जाम तैनू मिले पीड़नो पिलान वाला आमना दा लाली होवेगा अल्लाहु अकबर अल्लाह औना मेरे मोहतरम भाइयों मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना वा पहले नंबर दे अल्लाह दा हुक्म मनना है नाल नबी पाक दा हुक्म भी मनदियां जाना है औना दूसरा मसला अल्लाह दा कुरान ऐलान करदा है फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबिय्य या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाह रब्बुल इज्जत फरमाते ने ओ मेरिया प्यारियां महबूबा असा तेरी जात ते दरूद पे पढ़ने आ ओ नबी पाक दा जात ते रब दा दरूद पढ़ना अल्लाह पाक दा दरूद देवे नबी दियां तारीफां करनियां फिर अल्लाह फरमाते ने बमला युसल्लूना अलन नबिय्य ओ मेरिया प्यारियां महबूबा सी तेनू एडा लाडला पैगंबर बनाया है तेरे ते मैं रब भी दरूद पढ़ना वा तेरे ते मेरे फरिश्ते भी दरूद पढ़ते ने मेरे नबी दी जात वास्ते दुआवां करते ने दरजात बुलंदी दियां रब दे फरिश्ते दुआवां करके मेरे नबी दी जात दरूद पाक पढ़ते पैने आना घूमतियां हुण तेरा मेरा भी हक बनदा है मैं भी दरूद पढ़ा तुसी भी दरूद पढ़ो ताकि अल्लाह पाक इस दरूद दियां बरकतां दे नाल मेरे तेरे दुख दूर कर छड़ेगा इन्ना दरूद दियां बरकतां दे नाल अल्लाह परेशानियां दूर कर देवेगा इस दरूद दियां बरकतां दे नाल अल्लाह पाक तेरे गुनाहां नूं मुआफ कर छड़ेगा इस दरूद
درود دی برکت دے نال آسمان دا مالک تیرے واسطے جنت دے راستے آسان کر چھڈے گا اس درود دی برکت دے نال کل قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک سونے محبوب پاک دے ہاتھ مبارک دے وچوں اللہ حوض کوثر دا پانی پلائے گا اس درود دی برکت دے نال کل قیامت دا دن ہوئے گا تے اللہ پاک نبی پاک دی شفاعت دا حقدار بنائے گا کل قیامت دا دن ہوئے گا اس درود پاک دی برکت دے نال اللہ جنت بھی دے گا جنت دے اندر اللہ مدینے والی سرکار دا گوانڈ بھی عطا کر دے گا درود پڑھیا کر ضرور پڑھیا کرے درود تو بغیر گزارا کوئی نہیں درود تو بغیر چارہ کوئی نہیں ہے تا اللہ والا آکھدا ہے رب دا قرآن کے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ آج ذکر حبیب کریے آؤ آج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب بھی 10 درج بلند کردا رب بھی حضور تے درود پڑھدا اللہ اکبر اللہ آؤ نا میرے محترم بھائیوں آخری گلاں کراتے تواڈے کول اجازت چاہواں پھر رب نے موقع دیتا لمبی چوڑی گفتگو کر دیا رہنا ہے آؤ نا میرے محترم بھائیوں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگوں جیڑا بندہ صبح دے وقت 3 دفعہ جملے پڑھدا ہے او محمدی مسجد اندر آن والے ہو آج یہ جملے نوٹ کر کے جانا ہے جے حوض کوثر دا پانی لینا چاہتے ہو جے نبی پاک دی شفاعت دا حقدار بننا چاہتے ہو جنت بھی لینی ہے مدینے والی سرکار دا گوانڈ بھی لینا ہے 1 منٹ دا کام ہے 1 منٹ صبح دینا ہے 1 منٹ شام نو دینا ہے 3 چیزاں دا فائدہ ہو جائے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ صبح تے وقت 3 دفعہ پڑھے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا اللہ میں تیرے راضی ہو گیا ماں اللہ میں تیرے رسول تے راضی ہو گیا ماں اللہ میں تیرے اسلام تے راضی ہو گیا ماں اللہ میں تیرے دین تے راضی ہو گیا تیرے آخری نبی تے راضی ہو گیا ماں لوگوں جڑا بندہ 3 دفعہ پڑھے اللہ جنت بھی دے گا جنت دے اندر نبی پاک دا رب گوانڈ بھی دے گا آؤ نا ایک اور مسئلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے جیڑا بندہ یتیم دے نال پیار کردا ہے کل قیامت تک دن ہوئے گا اللہ پاک دنوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک دے وچوں حوض کوثر دا پانی پلائے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک نبی پاک دی شفاعت دا حقدار بنا دے گا کل قیامت دا دن ہوئے گا یتیم نال پیار کرن والے بندے نو اللہ جنت بھی دے گا جنت دے اندر اللہ مدینے والی سرکار دا گوانڈ بھی عطا کر دے گا لوگوں انہاں نبی پاک دا ساتھ لینا چاہتے ہو رب 1 بیٹی دے دے یا 2 بیٹیاں دے دے اللہ 3 بیٹیاں دے دے یا 4 بیٹیاں دے دے جنیاں بیٹیاں مردی دے دے آپ نے فرمایا ہے جڑا بندہ انہاں دیاں تربیتاں کر کے انہاں نو جوان کر دے گا تے پھر چنگا جیاں رشتہ وے کر کے اپنی بیٹی دا رشتہ کر دے گا او کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو حوض کوثر دا پانی بھی پلائے گا اللہ پاک جنت بھی دے گا جنت دے اندر بولو کہ دا گوانڈ دے گا او کہ دا گوانڈ لبنا ہے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذات دا گوانڈ لبنا ہے اگر چاہتے ہو دل اندر محبت ہے آؤ میرے محترم بھائیو چند ایک منٹ تواڈے تساں احباب دے سامنے جڑی گفتگو کیتی ہے یہ تے عمل کرو انشاءاللہ میرا مالک میرا خالق نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک دے وچوں حوض کوثر دا پانی بھی پلائے گا اللہ پاک شفاعت دا حقدار بھی بنائے گا اللہ جنت بھی دے گا تے جنت دے اندر اللہ کے دا گوانڈ دے گا بول دے نہیں پھر بولو محبت نال بولو ہن پیار نال آخری باری بول دے ہو اللہ پاک سانو سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک وچوں اللہ حوض کوثر دا پانی نصیب فرمائے اللہ سونے محبوب پاک دی شفاعت دا حقدار بنائے اللہ جنت بھی لینی ہے تی جنت الفردوس لینی ہے اللہ سانو سارے جنت الفردوس دا اللہ مقام عطا فرما وآخر دعوانا الحمدللہ ساڈے محترم خطیب منظر اقبال صاحب ہن بلا تخیر انشاءاللہ فاضل نوجوان حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب آج پہلی دفعہ الحمدللہ ساڈے چک دے اندر تشریف لے آئے نے انشاءاللہ انہاں دا اج دا اے درس قرآن تاریخی انشاءاللہ تعالی تاریخ ساز خطاب ہوئے گا